درود پڑھا دے محمد والے محمد دی ذات تے شہنشاہ ذکر مصاب جناب سید اون صابر آہبیل مجلس اعزاز نال خطاب فرمان رحم اللہ من کر الفاتحہ بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین اللہم صلی علی محمد و آل محمد وعجل فرج آل محمد بسم اللہ الرحمن الرحیم صلی اللہ دعائے مولا ہر دار دا اس پاک صف تے آیا اپنی بارگاہ چ منظور فرما دے پہلے دعا منگنا چاہتا جو بعد وقت دی مجبوری تو نکلنا پوندا ہے جتنے بھی آئے بیٹھے ہو اس ذکر دا صدقہ انہنیاں دا صدقہ مولا توانیاں پریشانیاں دور فرما ایمی شمت رہن دی توفیق عطا فرما رسول نگارہ لے ہو اے وید ذکر جہندے ویچ بندہ آندہی منگن واسطے حاجت مند لوگ بیٹھے ہو جتنی ہی نیک حاجتیں رکھی آئے بیٹھے ہو مولا تو انہیں حاجتیں پوریاں فرماوے بیماروں کو مولا صحت کاملہ عطا فرماوے انہاں دہانا دے وچ مولا سادے ملکی چ امن ہی رکھے وہیں سادے ملکی چ ہر ویلے امن ہوئے وہ آخری عددار تک جنیاں جتیاں دا صدقہ رزق کھانے ہیں ہون شالا بارویں دا ظہور ہوئے دنیا تے بارویں دی شئی ہوئے ڈی تھوڑے دکھ ڈھیر میرے مزاج تو واقف ہو میں کہہ نہیں ہوئی تو کوئی ہک لمحے دے انتظار نہیں کرایا تے حسین دی قبر تے کھنا میڈا تدل لے انہا دی ہانا چا آپ ہی راج کے رواں تے میڈی
زبان چو تاثیر اتنی پاویں جو میرے پڑھن دی وجہ تو ہر ادادار دی اکھ دا وضو ہوئے. میری ذاکری دی شکر بھی کہیں آج کل دے ذاکر کو نہیں. میری ذاکری دی شکر بھی حسین دی مدار تے ہے جو کو ام المصائبہ دے ہو. میں حسین دا ذاکر ہاں. بس دکھ دے دے ہویا جو دو بھیرا جو پڑھا نہ لے ہیں. کوشش ہے جو کربلا آلان دے دکھ پڑھی جو منجن. باقی دور نہیں. جتنے بھی اس ٹائم دنیا دے پڑھا نہ لے ہیں انہوں کو آنکھوں نہ انہوں دے دکھ پڑھیں. رسول نگارہ لے ہو پڑھا نہ لے مکوے سین تے دکھ نہیں مکنے. معصوم فرمیندن سارے دکھاں چو ایویں روو جیویں بڑھڑی ماں جوان دے میت تے روندی. توجہ ہے نا سارا نہیں. میں ایک لمحے دے انتظار نہیں کرایا. میں ڈردہ بھائی اداداراں دا تمو وڈا مقام ہے. میں حسین دی قبر تے کھڑا تے قبر حسین تے کھڑا ہو کے پیا دا ذاکر بعد ہی چاہاں ادادار پہلے نا. ادادار پیو دا پترا ماتمی پیو دا پترا. ادادار دا تا ایڈا مقام ہے. آج 4 محرم ہے. میں کو آج دے دین دی قسم 4-5 سالان دے سانی حسین ویڑے چ ٹریا نا تے مولا علی دی دید پوے آتے جنہ حسین کو سڑنا ہونے آپ پتر آگ کے نین سڑیں دے بچڑا آگ کے نین سڑیں دے. ہائے کر نہ کر تیری مرضی دی گالے جنہ حسین تے دید پوے آپ فرماویں نا اورا او مومن دی ہنج. مومن دا آنسو. حسین دے ادادار دا بھئی بہت مقام ہے. یہ محرم دے دہاڑن ہر سال اتھا دو ذاکر اپنے اپنے وقت چ پڑھ دیں. ذاکرہ کو ہی صدا ویندہ ہے جو او تاریخ دورانن. باقی میں کو تساں لساؤ اے دہاڑے کوئی ادادار کہیں ذاکر دا محتاج تا نہیں. درجات بلند ہوئے میرے باپ بے دے وہ پردے رانے ہیں. اگر کوئی حسین کو رومنا چاہوے نا وہ کداں پڑھا نہ لے دا انتظار نہ کرے. وہ آپ وکھرا بے کہ جنہ رومنا چاہوے 3 دفعہ صرف ایو کو چاہ کہ ہائے حسین. حسین دے ناچ اتنا درد ہے ان دی آنکھ دا وضو ہوئے سے. سمجھ آنی کیے تیرا 6واں امام ایک دفعہ عید دا خطبہ دیوان تو بعد ممبر تے بیٹھا ہا جو ایک بندے آ کے صرف نا حسین دا چایا جو تیرے امام دی داڑھی ہنجوان نال پس گئے. قدمان تے ہاتھ رکھ کیا دے مولا میں گھوڑے تو لاہن تا نہیں سنایا میں 13 ضرباں تا نہیں پڑھیاں توارے ڈاڈے دا نا چائم تواری ڈاڑی ہنجوان نال پس گئی ہے. رو کے فرمیندن اے جڑا نا چاہی نا زندگی چ روان واسطے کافی ہے. بسم اللہ کرم بابا. میں تو کوشش کرے سا میں ہر مجلس ایویں پڑھا جویں لکھاں چ پڑھن دا حق بندا ہے. تے میڈا عقیدہ ہی ہوئے ہر مجلس آخری سمجھ کے پڑھنا اگلے سال وہ روسی جڑا ہوسی. زندگی دا تا ایک لمحے دا ہی نہیں پتا. پہلا لاؤ دے کو یاد ہے سارے دکھاں چ ایویں روو جویں بڑھڑی ماں جوان کو رون دی ہے. ہن چاچا تینے تو گھن کے آخری ادادار تک جتنا تک ہی میری آواز میں دی پئی میں کو لساؤ تو آدھا بولنی ذکر دی تائید ہے. پوتر جو مر ونے ہو کو پیو نہیں روندا. ہاں بولو نا بھائی روندے
भेणी रोंदी हैं। रसूल नगर आले हो अगर भेणी को कोई राज के रोवन देवे तो भेणी दियां तो कब्र ही रोंदी है। इवें हक बनता है ना नहीं मैं रल के हुण पे कुरलां बिरा रोंदे ना बिरा चंगे बंदे को तो हर कोई रोंदा है। कोई चंगाई हो सी बंदे रोसन ते मासूम दा फरमान ही तो है ना जदा तू दुनिया ते आंदा है तो तू रोंदे बंदे हसदन तो अच जिंदगी इहो जियां गुजार के वन ना जदा तू मर वने तू हसदा वने जमानत को याद करके रोवे। चंगे बंदे को हर कोई रोंदा है पर हर कोई चुप कर वेंदा है। कोई मां दा अल्लाह रिश्ता इहो जियां बनाए मां जे तक जींदी रहंदी है ओ तक रोंदी है। इवें है ना मां कोई ऐसा रिश्ता है अल्लाह न करे मैं तो दुआ पिया मंगना शाला कोई मां पुत्र दा दुख न देखे। ये तुसा ईद हुण गुजारी है कोई एडे डी नहीं गुजरे। मां दे 10 पुत्र होवे ना 10 ते 10 विचों एक भी मर वने ते भावें उस दी मौत को चाचा 20 साल दा अरसा गुजर वने ना ते जेड़े वेले कोई ईद दा डी थींदा है भावें 9 पुत्र अखां दे सामने खड़े होवन मां दी 9 जीना ते तक नहीं पौंदी। जेड़ा मर वेंदे उंदी कब्र ते वन के आदीए तेरे बाद मैं कोई ईद चंगी नहीं लगी। मेरा बचड़ा तू टुर गई है तेरे टुरन तो बाद मेरिया सारिया खुशियां मुक गई। ई वास्ते अल्लाह न करे कहीं मां दा पुत्र मारी वने ना बंदे मां को फौरन नहीं वंज रसेंदे जो तेरा पुत्र मर गए। पहले चंद वड्डे कट्ठे थींदन आपस में सलाह करेंदन जो दसूं कीवें बात एक सुलझे हुए सियाने बंदे को भेजेंदन तू वन के दस। रसूल नगर आले हो वो ही वन के में दस नहीं छोड़ेंदा वो पहले वन के आधा है तू मां है तेरा पुत्र बीमार है। मां दी दुआ अल्लाह खाली नहीं बोलेंदा दुआ कर तेरे पुत्र को खैर थी वे। पत 5 मिनट बाद बई तसली दे सी हाले डॉक्टर तसली नहीं दी मां है वत दुआ कर मता तेरे पुत्र को खैर थी होवे जिमें दिल आखी हुए है करे। इहो जियां कोई मां दा दिल होंदा है अज तीजी दफा तसली दा इरादा करेंदा है मां उहदे सीने ते हाथ रख के आदी हुण बुझारता न बुझा मेरे हाँ को पता लग गया। अल्लाह मान बड़ा दर्द है भाई मजलिस मेरे दिल को पता लग गया है मेरे अल्लाह दे खैर दो खैर कोई नहीं। मेरी जुरत नहीं जो मैं इन्हों देखा भावें सैयद ही हाँ पर मैं ई 70 का जवाब तुहाडे को लिखन सा जो नाल बैठी इन्हों को लिखन सा। जेड़ी मां पुत्र को बाद ही रोंदी है उनका पुत्र जो मर वने क्या वो मौके ते न रोसी। बोलो भाई रोसी जेड़े गली च खड़े हो रोसी ना यकीनन जेड़ी बाद ही एडा रोंदी है वो मौके ते ढेर रोसी ना। हुण करबला दे दुखां दे दिहाड़न कल मेरा भाई एक जोड़ी दे दुख पड़ गई है आज मैं करबला दी ऊं जोड़ी दे दुख पढ़ने हुसैन दी कबर दी कसम है जिन्ना को मां मौके ते नहीं रुनी। ये जिक्र है भाई मैं जिक्र पढ़ना है मैं मिन्नत कह दी नहीं करनी जान दे तारो फेऊ जोड़ी दा मैं ना चचैना बिस्मिल्लाह करा एक दा नाउन ते एक दा मोहम्मद बड़े दा ओन छोटे दा उम्र ही दसी वना कह को रोवण ना आया होवे एक दा सालां दे एक 8.5 या 9 साल दे मां दा एक पुत्र मर वने ना
اللہ نہ کرے تے ماں اگر پتر دی لاش تے نہ روے ڈاکٹر آدھے نہیں کو رواؤ ایویں ہے نا میں فطرت پیا پڑھنا اے ماں دا دل رکھ دیئے نہ رو سی مر ویسی حسین ڈو دی خبر گھن کے آیا کھڑے امام ہاں اپنے دل ہی چاکھے سروندی نہیں نہ رو سی مر ویسی اے مر گئی ہر شے مر ویسی ودے کو تھائیں سمیت جتا آج دفانے علی اکبر دی جاگیر دے بیر چھوٹے کو چاہ کے گھننے آج تا پڑھا نالے داکر انہاں دے لکھ نہیں پڑھ دے گھاٹی پڑھی نے نا این واسطے توارے ڈر کو نہیں پڑھ دے وہ این واسطے نہیں پڑھ دے جنہاں کو ماں نہیں رونی چاچا آج پتہ نہیں کوئی روے نہ روے تو میں کو ذکر دی قسم ہے اے حسین دی قبر تے کھڑا آپ کتاباں جے 70 پڑھی ہیں آج بھی کوئی پڑھا نالا اگر اونو محمد دا دکھ پڑھے نا جڑے بندہ دا عقیدہ جو مجلسی چاندی ہے جڑے ویلے کوئی اونو محمد دا دکھ پڑھے تا پردے دے اندروں بے کیا دیئے میں کو رواونا چاند ہیں تا علی اکبر پڑھ انہاں دے دکھ کیوں پیا پڑھنا ہے انہاں کو تا میں اکبر دا صدقہ بنا کے بھیجے پڑھانا لے نہیں پڑھ دے پر میں این واسطے پیا پڑھنا حسین کو اکبر کو اتنا پیارا ہا جو راتاں کو اٹھ اٹھ چمدہ ہا ایویں میں صحیح پیا پڑھنا ہاتھ کتنے جڑے اللہ بڑھے بھی ماتم واسطے حسین اکبر دی لاش تے گیا ہے میں کو ذکر دی قسم ہے ایڈا نہیں رنا جتنا بھین دی جوڑی کو گولیں دے رن دے تو ساتھ مکان جھلن آئے بیٹھے ہو محرم دے ایامین میں مکان دیونی آج حسین دی ماں کو تے وکھری حسین کو حسین اتنا اکبر کو نہیں رنا جتنا بھین دے پترہ کو رنا ہے لو دی اطلاع گن کے آیا کھڑے بھین کو آدھے رو مجمع چو بیٹھے ہیک بندے ہی ہے نکیتی میں دلی چو درد گھن ویسا مری ذاکری دا اوکھا جملے بین برادو دیکھ کیا دیا رواونا چاند ہیں یا انہاں کو رواں حسین آدھے میں چاندہ تو رو جڑے لوز واسطے منت کی تیم ہون براد گلی چ میں پا کیا دیا انہاں دے روان واسطے مجبور نہ کر علی دی دیو کے وعدہ پئی کریں دیا قائم میں کو روان ڈیتا نویکلی تے کو روسا بی بی آدھی ہے تیرے اکبر کو روساں تیرے اصغر کو روساں تیرے عباس کو روساں تیرے مہمانہ کو روساں انہاں دے روان واسطے مجبور نہ کر حسین فرمیندن بہن تو نے شہید سمجھ کے رو بی بی آدھی ہے حسین روئندہ اکو ہے جے کو بندہ یاد رکھے صدقے کو یاد نہیں رکھیندہ شالا معاشری چوک نہ بنے جنہ ایڈی اوکھی سطرت ہے صدقے کو یاد نہیں رکھیندہ تیری قسم میں پتر بنا کے نہیں بھیجے میں اکبر دا صدقہ بنا کے بھیجے حسین آدھے انہاں کوئی ترنی جنہ نال ساڑا خون ہی نہ ملدا کیوں بھائی میں کو ڈساؤ جون کو نہیں رونی ہاں ہور کو ہور دی لاش تے بھین بن کے وین کیتے سو حسین آدھے تا سکے پتری نہیں تو نے شہید سمجھ کے رو بی بی آدھی حسین میں تیرے صحابیاں کو تاں رونی ہے منہ تیری نصرت کیتی ہے انہیں لفظ میں اشارے چاکھنے پر پوری زندگی رونا چاہویں یہ ہی کو لفظ کافی ہے بہن کیا کہے انہاں کو تاں رونی ہے انہاں تیری نصرت کیتی ہے حسین آتے انہاں میری نصرت کیتی ہے تو رونی ہے وقت میں امام ہو کے پیاد نہیں اگر میری نصرت تے رونا چاہ نہیں تا انہاں کو ڈھیر رو
بی بی آدھی انہاں کو ڈھیر روان دی وجہ حسین آدھے سارا میری نصرت کیتی ہے پر بہت تھوڑے فاصلے تے سارے تھوڑے تھوڑے فاصلے تے لاندھے گئے تیری چادر دی قسم ہے اتنے فاصلے تک تا عباس ہی میری نصرت نہیں کیتی جتنے فاصلے تے تیرے پترہ میری نصرت کیتی امام ہو کے حکم نے نہ رو کوئی تا بیٹھا ہو سی مجلسی چولاد اللہ بابے انہیں پڑھتے رہنے ہیں جدہ امامت دا حکم لیتے اس نا ہون سار جھولی چپاتے اس چھوٹے دا رنی نہیں اجائیں شدادے دے دم چل دے پہن وڈے کو حسین اتھائیں سما آیا ہا اے میں نہیں چلے سیسان جو وڈے کو اتھائیں کیوں سما آیا جتا آج دفعہ اکبر دی جاگیر دے بے چھوٹے دا سار جھولی چپاتے اس رنی نہیں ایمیں ونگرے والا چو ہاتھ پھیر کیا دیا میرا بچڑا جڑا وڈے بھرا کو ملنے او کو ڈسے میں کھیر بخشی بیٹھی امیر بندہ یار جڑا ہے تک نہیں کر سکتا میرا بچڑا کوئی وصیت سنے چھوٹے دی وصیت شدادہ دے اماں جڑی میری وصیت وہی میرے بھرا دی وصیت اماں جڑا شام چو وطن تے ونے مدینے وان کے بابے کو ملنے سارے سلام نے میں شدادہ دے اماں تو رون دی نئے میں تے کو آدھی نا جو تو میں کو رو پر اماں تے ٹر دے ویلے آکھا ہا جو تو کو اکبر دا صدقہ بنا کے بھیجیں دی پہیاں اماں جڑے اکبر دا صدقہ بنا کے بھیجیں نا تے کو اکبر دا واسطہ ہے مدینے وان کے بابے کو ساری موت دا ڈسیں اپنی چادر دا نہ ڈسیں اللہ مان ہون سارا حق ادا کی اپنی چادر دا نہ ڈسیں ساری موت دا ڈسیں تے کو اکبر دا واسطہ ہے اپنے سار دے زخمہ دا نہ ڈسیں نالے اماں تو مدینے ویسے ان جڑے کربلا آلان دی تاس دا احساس رکھ دے ہو انہاں واسطے لفظ پی آدھا شدادہ دے اماں تیرے کل مام حسین دے ہانی مام حسین دا پچھسن مام عباس دے سینگے مام عباس دا پچھسن اکبر دے ہم عمر اکبر دا پچھسن قاسم دے ہم عمر قاسم دا پچھسن ماں دو دیکھ کے آدھے اماں کچھ او بھی ہن جنہ کو ٹر دے ویلے آگ کھیا سے اسا اکبر دی شادی تے ویندے پہیں جڑا اکبر دی شادی تھی سی اسا وطن تے والا سو شدادہ دے اماں جڑا تیڑے کول کوئی سادہ پچھے نا انہاں کو سادہ سلام دے میں تے انہاں کو آکھیں اونو محمد پیا دے آوے زندگی چ جڑا پانی پیوائے ساری تاس کو یاد رکھے میں پہلے آکھے جنہاں کو کربلا آلان دی تاس دا احساس ہے انہاں دے منہ چو بے وس ہے نکل سے جڑا پانی پیوائے ساری تاس کو یاد رکھے ہاتھ کھول باسیں جوانیاں بڑھے بس ہونڈ سامنا چاہنا انہاں پتنا کو ماں ٹورا کیویں نہ سمجھئی ہوئے تا ایک کیڑی جوڑی ہے تو میں نسے نہ چاہ اے اون جوڑی دا واقعہ ہے جڑی ہر تو ودھ مظلوم ہے دیکھو صدقہ جوڑ کے اکبر دا ماں ٹوریا واہ مقصوم ہے جڑی خیمیاں تو بہت دور لتھی تھئی سجنا تو محروم ہے حسین دے آمن تونی لوگو راہ دے دھے رہے معصوم ہے دا محرم علنی یاد رکھا ہے اے شداد مولا عباس تو ہی بعد اچ میدان اچ گئے ہیں یہ جنگ ایڈی سونی لڑی نے تا اکبر دی جاگیر دے بہروان لتھن آخری عددار تک ماں وکر خیمچ گن گئی ہون پترہ کو تیار بیٹھی کریں دیئے درس بیٹھی دیں دیئے 9 یا 10 سالان دا بال سکول بھی ونجے نا جڑے ویلے دروازے تے کھڑ کے ماں کو سلام کریں دے نا تو ماں دیئے ہی میں نوان
ایک دفعہ میری جھولی چ بیٹھے 6 گھنٹے بعد ولنے میں 6 گھنٹے تیرے بغیر گزارنے میں کو رخسار تا چما اولاد نہ لیو ہے کر چھوڑی کرو بھئی ہے تو دے وسی سے اگلی سال وہ روسی جڑا ہوسی ماں سجوں چمسی کھبوں چمسی حالے پتر سکول تو ولن دا ٹائم ہی ہوندے ماں پہلے دروازے تے کھڑی ہوندی ہے ہر انداز دے ہر رنگ دے انہاں واسطے کھانے انہاں دے پسند دے بنے دیئے رو نہ رو تیری مرضی دی گال دکھ جنہاں دے پیا پڑھداں اے پیوندن موت آلے پاس رہے اے ان اگلے لفظ میرے باپے انہاں دن میرا آج دل ہے چاچا میں این دھرتی کھڑ کے انہاں لفظاں کو آج ایویں ادا کراں جی میں انہاں لفظاں کو میرے باپے انہاں ادا کریں دے ہیں تے ذکر دی قسم میں کہیں ایک بندے ہے نکی دی دل درد تھی سی تکلیف تھی سی باپے انہاں پڑھ دینا دے ہیں ہون موت دو ویندی جھاتے نا وڈے میں منہ اگھاں تے ودھائے ہون ماں دی اکھی چاک پا کے آدھے چوم گھن متاں وات اے جھا چمن دے قابل نہ ہو میری نوکری چ کمی نہ ہو سی میڈا ہیک لفظی پہاڑ تو گھٹ وزنی نہ ہو سی نوکر چوم گھن متاں وات اے جھا چمن دے قابل نہ ہو اور جنہ ہے نہیں کیتی حوصلہ دے کلی دی دیدہ بے پاسے منہ کر کے آدھیاؤن کیا سمجھے نہیں علی دی دھی کل منہ چمامن مذاق کے چمیندہ کس نالے شدادہ دے اممہ ہونٹا نال بی بی آدھیت تے کدانی نٹھا انہا لبا نال میں حسین کو چم دیا آونا اپنے میار تے جڑا تو ادا میار انہا لبا نال میں رسول دی شکل علی اکبر کو چم دیا بآخری لفظ تے 4 وین شدادہ مایوس ہو کے ہٹے ہون ہاتھ کو قابو کیتے اس میرا بچڑا گھبرا نہیں تو تا دے نا منہ چما میں علی دی دھیو کے زارا دی دھیو کے وعدہ پہ کریں دیا میں تیری قبر دی مٹی چمسا پہلے تو ہی قابل تبان تھوڑا وعدہ بھی میں سنا ہوں پہلے ہی قابل تبان جو میں تے کو چما میدان ویندہ پیئے میری ہک نہیں 2 نہیں 3 نہیں میریاں 4 شرطیں کتنیاں 4 بی بی آدھی اینا شرطاں کو پورا چکرو میں وعدہ پہ کریں دیا میں روز تھوڑی قبر دی مٹی چمسا شدادہ دائمہ حکم بی بی آدھی میری پہلی شرط تسا اکبر دی جاگیر دے اندروں نہیں لانا حسین ناکھے جو 3000 دے کے بچڑے سمیس حوصلہ کے نہ درد بھی مجلس بی بی آدیا میری پہلی شرط تسا اکبر دی جاگیر دے اندروں نہیں لانا اے ماں گل کیتی اے ہی ماں دا حوصلہ پتر بھی گھٹ کوئی نہیں بابے ہونا پڑھ دے رہنے انہوں وڈا گھانتے وڈے قدماں تے ہاتھ رکھ کے آدھے اماں تو اکبر دی جاگیر دا دی اگر تو آکھیں اساں کوفے دے بہر ونجلاس اماں بیا حکم پہلے بھی آکھم جنہ کو کربلا آلان دی تس دا احساس سے رسول نگر آلے ہو میں کو ذکر دی قسم کربلا دے میدان تس دا اے علمہ دامی دی رات تو جڑا ہونٹ بند کریں دا کھولنا سمجھ جڑا کھلیں دا بند نہ کر سکتا ہون جڑا میدان گئیں حق تا بندانے تسے جو ہیں پہلے دریا دے کنارے تے پانی پیویں نا ایویں ایو حق بندا کنہ کنا
قرآن میں سار تیرا کے 17 پڑھدا اے دریا دے پاسے نہیں گئے کیوں نہیں گئے مادو جی شرط ایڈیو کی رکھی آئی بی بی یادیا میں کو کوئی نہ دسے زینب دے پترہ پانی دو ڈٹھائے بی بی یادیا پانی دو نہ ڈکھائے میں نے کھیر دلا جیو پہ ہمیشہ لکھ دفعہ پڑھ پانی دو نہ ڈکھائے ہون وڈا آگو کھڑا چھوٹا پچھوں کھڑا ہون چھوٹا اپنی جہاں تو اگھاں وتے قدمہ تے ہاتھ رکھ کے آدھے اماں تو دیکھن دا آدھیاں سا سچے سو نہیں اماں بیا حکم بی بی آدھیا جتھا لاسو پڑے ہک پاسے نانا رسول آسی ہک پاسے نانا علی آسی ایویں ناسن او پانی چاہی ودے ہوسن بی بی یادیا جڑا پانی دیوے لگے اکھائے نئے پی دے اجا سکینہ تسیے اکھائے پانی نئے پی دے اجا سادہ ماما تسائے میں ایویں پرسان ایویں لکھاں جو پڑھیں دے حوصلہ حوصلہ شداد آدھے لما تعمیل ہو سی یہ تک ماما پانی نہ پیسی اسا نہ پیسو اما بیا حکم آج 4 محرم میں 40 مومن آمین آکھے اوکھی دعا قبول ہوں دی ہون تتواریاں اکھان دے وچ آنسو بھی ان دعا منگی کرو شالا کنا پتران دے سامنے ماں ہاتھ نہ بدے میری سین ہون پتران دے اگو ہاتھ جا بدن شلا دے آدھن ہاتھ نباد اما حکم کر بی بی یادیا ماں میں کو تکلیف نہ دیوائے او لاشا چاچا تھک پیا او جتا لوائے چپ کر کے سا حوصلہ بھئی حوصلہ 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 بی بی یادیا ماں میں کو تکلیف نہ دیوائے او لاشا چاچا تھک پیا اے ہون بڑی ہے مجلس کربلا شہزاد آدن اما سا ساریاں شرطاں پوریاں کرے سو تے ذکر دی قسم وحدیہ جوڑی ہے حسین آپ گئی ہے انہاں نہیں آکھا جو ساڈو آ بس مجلس ہو گئی ہون ماں تیار کیتا دعا دے کے ٹورا نویاں پوشاکاں پوائیاں حسین کی سواری تے سوار کیتا ماں چھوٹیاں تلواراں ہتھیں دے چھوڑیاں رجستہ کیا کہ میدان اچ پڑھانے جنگ بہوں سونی لڑینے 150 بندہ انہاں دی سواری سنبا تلے فنار کیتا ہے میں جتنی بھی جنگ لڑا آخر لتھے تہین ان اکبر دی جاگیر دے بننے تے وان کھڑن وڈا چھوٹے دو دے کیا دے کیڑی جائے چھوٹا دے اماں دا وعدہ پورا پیا تھین دے اکبر دی جاگیر دا بننے وڈا متھے تے آدرہ کیا دے ہن سلام دے وے میں لاندھا پی کرو ماتم یار سارے رل کے کر رہو نانی میں حق بن دے حوصلے نال جمانیاں مانے ماں پیو کو بخشاؤں اے سارے آج حق ادا پہ کریں دے ہو اماں کو سلام دیوے میں لاندھا پیا ذکر دی قسم ایوے نہیں لتھا عمر ابن سعد نیزے تیوے چائے دیوے سوئی تے پھول انہوں بڑے جالت ہے انہوں ماما اٹھائے پیڑا دیا کیا بڑیے پیر دا گالچ نہیں پاکیا دا تیری نسال مک گئی ہے پیڑا دا گالچ نہیں پاکیا دیئے اگے لاشا چاچا او تاک پیا ہے ہون پتار مدے نہ چاہے جتھا لہب نوکری میری نوکری
جے تک آنکھوں میں پردہ نہ ہوں پر زندگی دا کوئی پتہ نہیں انہاں شہادتاں دے دکھ گھٹ پڑے میں دن پر میں حسین دی قبر تے کھڑا ڈھیر جائیں تے میں نہ جوڑی دا واقعات پڑھے تسا حق ادا کیتے این جوڑی دا صدقہ مولا تو کو اپنے غمہ چو محفوظ رکھے ہون ایک وین پڑھا جڑے وین دا میں کو ہر مجلسی حکم ہوں دے پڑھا بھرا وین دے بھین نہیں ونجن دی آدھی انہاں کو نچا جڑا لادا انہاں کو چیسے میرے سامنے کھڑ میں تے کو راج کے دے دیا ہون حسین بھین نہ لکھیو جیاں گال کی دیا جو بھین کو ہٹنا پیا ہے اجازت تو بھین سنا ماں روکے آدھے ہون روک نہیں رستا بھین مری چاویر دا کرز لہویں ہاں بھین آدھیا کیڑا کرز بھین دا سارتے بوسا دیتس گالیچ بھئی پا کیا دا تیڑے اکبر کو میں چایا او میڈے آن کو نال چاوا ہاتھ نہ بدو میں ہر ردار دا نوک تیڑے اکبر کو میں چایا میڈے آن کو نال چواوے ہون بیٹھے ہو یا ہمیں گلیچ کھڑے ہو جڑے کربلا دے دوارو میری گواہی دیوائے آج بھی کربلا تو شہزادے آن دی قبر تے سوار بساں تے وینن ادھا گھنٹہ لگ دے حسین ٹردہ گیا ہے پڑھیں جے دا سار جھولیچ پاتس میں کو منبر دی قسم چاچا منبر دے وارث دی قسم علم دی قسم علم آلے دی قسم قرآن دی قسم قرآن دے وارث دی قسم اتنا اکبر کو نس چما جتنا بھیر دے پودر کو چمش سیادہ دے اکی بال ماما ملا حوصلہ حوصلہ حوصلے نال حوصلے نال لاکھ دفعہ پڑھ نام ہون سینہ پیارا نہ کرے سو ذکر دی قسم میں آج ہمت کوئی نہیں این دیہاڑ 4 محرم اوکھا تھی نہ ہر مجلس پڑھ دے پر وقت بھی کوشش کریں نا کہیں دا ہاتھ خالی نہ ونے او ماتمیو ہون سار جھولی چپاتس بچڑا کوئی وسیعت ہون وڈے دی وسیعت پڑھسا شہزادہ آدھے اماں کو سلام نے میں ایک پیغام نے میں پتھر دا دل کانڈ کر حسین آدھا کیڑا ماما اماں کو آکھیں وڈا پودر پیا تھئی تیڑے پودر تے شہری جانے سمدے او تونے اتنی منت تالے سی چاہ ساکو صدقہ سمجھ کے اکبر دا ماں کیر دا حق بخش سی چاہ پہ وارسا امتحان میں گھن حوصلے نال ہمت مک گئی ہون آخری وین وڈے کو سمائش ہون مہر علا وین میں لگا بنجنے تے کرلان دراونے وڈے کو سمائش چھوٹے کو ای انداز نال چائش خیمہ چولے بین خیمہ دے دار تے کھڑی آئی حسین آدھے بچنا دی مکان چال بی بی آدھی ہے بھیجی تا جوڑی آئی ایک چائے بھی کتا کرے منہ تے ماتم کر کے آتا ہے جیڑا چامر دیکھا بلہائی او کو جا کے آنال لایا میڈے آنتے کوڑے بھاج گئے انہیوں کو تاؤں ہم شیر سمایا ایکو کول سمینا کر
پھاج گئے انہی کتاؤں ہمش دبا پڑھنا ماں رکھے دے جیڑا چاول دیکھا بلائی کچا کے جیڑا چاول دیکھا بلائی کچا کے نال اللہ اللہ آیا جی السلام